جبریل پوچھدا میں بڑا کہ تسی وڈے ہو؟ حضور نے فرمایا پہلے تسی تو سنا تسی کدوں دے ہو؟ تے جبریل عرض کیتی کیویں دساں جدوں میں سا ادوں تے کچھ بھی نہیں سی، پھر کیویں دساں میں کدوں دا؟ حضور جو ہے سی او دس دے۔ میں فرمایا جی۔ عرض کیتی یا رسول اللہ، اللہ دے عرش دے جڑے پردے سن نا حجاب، انہاں پردیاں چوں جڑا چوتھا حجاب تے پردہ سی، اس پردے تے حجاب دے اندر ایک ستارہ طلوع ہوندا سی۔ اس ستارہ 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا سی۔ تے جبریل بڑے ناز نہ کہنے لگا تواڈیاں زلفاں دا صدقہ نو میں 72,000 واری ویکھیا ہے۔ پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا، اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے۔ 5 ارب تے 4 کروڑ سال۔ تے جبریل عرض کر دینے یا رسول اللہ ہن عمر دا حساب آپ ہی لا لو۔ سید عالم مسکرا کے فرماوا لگے جے تینوں او ستارہ وکھاواں تے پہچان جائے گا؟ جبریل عرض کیتی کملی والے 2 واری بندہ ویکھیا ہوئے بھولدا نہیں، تے میں تے 72,000 واری ویکھیا ہے، پہلی نگاہ چی پہچان جاواں گا۔ علامہ اسماعیلہ کی فرماتے ہیں میرے نبی نے اپنی پیشانی تو امامہ ہٹایا، جبریل بے کے روان رہ گئے، او ستارہ میرے نبی دے متھے جبیا چمک دائے۔ کملی والے آقا نے فرمایا وَعِزَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ، فرمایا جبریل میں نے اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہیا ہے او تارے دا نام محمد ہے۔ فرمایا جبریل میں کوئی اجداؤ نہیں، فرمایا کنت نبی و آدم بین الماء والتین، ترجمہ انج کر لما، فرمایا جبریل میں کوئی اجدا نہیں، آدم جے گارے وچ سی، محمد ادوں تارے وچ سی۔ آدم جے گارے وچ سی تے محمد ادوں ہی تارے وچ سی۔ فرمایا آدم نو بنان واسطے اجے فرشتیاں مٹی نہیں سی گوئی، میں تے ادوں بھی نبی ساں۔ تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے صدقے جاواں ٹھنڈی جے سبحان اللہ تو جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چوکے بولو۔ میں کوئی پہلی بار آیا یار ہیر تسی میرے واقف تے میں تواڈا پیتی ہاں، مینوں پتہ ہے تھانوں میں کتھے لے کے جانا، میں اج تانوں اماں حلیمہ دے ویڑے تک لے کے جانا ہے۔ سفر بڑا دوراڈا، اچھا بولو سبحان اللہ۔ میں تے صرف لفظ رحمت للعالمین دا جے ایک پہلو چھیڑے الحمدللہ میں دے معنی عرض کرا تے کئی ہزار تقریراں نے دے وچ، بلکہ ایتھے تے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ اللہ نے فرما سونیا تینوں رحمت للعالمین بنایا نا، رحمت للعالمین، عالمین بعد چگوانے، رحمت مصطفیٰ نو پہلے بنا دیتا۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں نور نبی دا، نور نبی دا اوس ویلے دا آدم اجے نہ ہویا، اول آخر دویں پاسے او آپے مل کھلو۔ رحمت پہلے بڑی کدو بڑی شب معراج، جدو میرے نبی سدرہ تے پہنچے تو انہوں پتہ جبریل رک گئے، عرض کی تھی سونے اگر ایک قدم بھی اور اٹھاواں تے میرے پر جل جاندے تے تسی جاؤ۔ ان جبریل نے روکیا نہیں، یہ نہیں آکھیا میں نہیں جا سکتا تے تسی کیویں جا سکتے ہو، تسی بھی تے میرے ورگے ہی ہو نا۔ آکھیا نہیں نہیں سونے میں کوئی تیرے ورگا تے نہیں نا تے تو کوئی میرے ورگا تے نہیں نا، تسی جاؤ تے میں نہیں جانا۔ حضور ٹرے نا تے جبریل آواز دیتی، عرض کی یا رسول اللہ، میرے نبی انج مڑ کے فرما جی جبریل، عرض کردہ جی لگے جاؤ گے؟ فرمایا لگا جاؤں گا۔ شاہ جی جب 2 ہی قدم اٹھائے تھے جبریل دی آوازیں یا رسول اللہ، فرمایا جی جبریل اے لگے جاؤ گے؟
فرمایا لگا جاواں گا. اجے دو ہی قدم اٹھائے تے جبریل پھر عرض کی یا رسول اللہ. فرمایا جی یہ لگے جاؤ گے؟ سرکار واپس آ گئے. حضور نے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے؟ جبریل عرض کی تیرے زلفاں چ کھیڈن والے نہ حامیم دے کڈلاں دی قسم ہے 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے مینوں اس سدرہ تے وس دیاں تے ادوں اگلیاں راواں دا تے مینوں نہیں پتا. ادوں اگلیاں راواں دا تے مینوں نہیں خبر تے تہانوں تے مکے چوں میں جگا کے پہلی بار لے کے آیا. جدوں میں پہلی بار ہیر آیا تے مینوں 10 جگہ تو پوچھنا پیا ہیر کدھر ہے. انسان پہلی بار کسی رستے تے جاوے تے رستہ پوچھنا پیندا ہے. انسان بھول بھی جاندا ہے. عرض کی تھی کملی والے اس واسطے پوچھ رہے ہیں پہلی بار آئے ہو اگر راہ دسن والا بھی کوئی نہیں. عرض کی تھی کملی والے میں بھی نال نہیں جانا پہلی بار آوے بندہ بھول بھی جاندا ہے. اس واسطے کہہ رہے ہیں لگے جاؤ گے. میرے آقا نے مسکرا کے فرمایا جبریل میں لگا جاواں گا. فرمایا اے راواں میرے لیے نبیاں کوئی نہیں اے سارا کچھ تے میرے سامنے بنیا. یہ سارا کچھ تے میرے سامنے بنیا ہے. میں کوئی اج نہ آکھیا جی کدوں دے ہو؟ فرمایا میں تے ادوں دا ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا. ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا. یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. فرمایا میں کوئی اجدا میں کوئی اجدا رحمت للعالمین. عالمین بعد چ بنے تے رحمت پہلے اللہ نے بنا کے رکھی. گرامی قدر حضرات یاد رکھیے گا ہووے رحمت تے ہووے عالمین واسطے تے جنوں پتہ ہی نہ ہوئے میں رحمت کرنی کی دیتے ہوئے رحمت نہ نہ ہویا. کسی نو رحمت دی لوڑ ہے تے جڑا راحم ہے جنہیں رحمت کرنی ہے انہوں خبر ہی نہیں تے جے خبر بھی ہے او دے جتنی طاقت نہیں کہ او دے تک رحمت پہنچا سکے پھر بھی رحمت نہیں پھر بھی رحمت للعالمین نہیں. تے جے سچی دسو ہووے بھی رحمت عالمین بھی ہون پر جنہیں رحمت کرنی ہے او دنیا تے نہ ہووے او مردہ ہووے کیونکہ مردہ تے آپ رحمت دا محتاج ہوندہ ہے. بھئی توجہ میرے اور مردہ تے آپ رحمت دا محتاج ہوندہ ہے تے جیڑا مردہ ہووے او تے رحمت کر سکتا ہی نہیں. پھر کملی والے رحمت للعالمین تے اگر معاذ اللہ علیہ باللہ حضور زندہ ہی نہیں تے پھر مینوں تے تینوں رحمت کون پیا بندا ہے؟ اور آسان کر دے اچانک اللہ نہ کرے لائٹ بند ہو جائے تے علامہ عبدالغفار صاحب اپنے شاگردوں نے بچیاں نو فرمان کے دوڑ کے جاؤ دیکھو لائٹ کیوں خراب ہوگی. بچہ کے آکھے جی بٹن بھی ٹھیک ہے آکھن کے میٹر دیکھو میٹر چیک کیتا وہ بھی ٹھیک ہے ٹرانسفارمر دیکھو وہ بھی ٹھیک ہے. گریڈ اسٹیشن فون کیتا انہوں آکھیا جی گریڈ اسٹیشن چ خرابی ہو گئی. اچھا گریڈ اسٹیشن چ خرابی ہو جائے اتھے لائٹ ختم ہو جائے یا کوئی مسئلہ بن جائے جب تک وہ نہ ٹھیک ہوئے گا لائٹ نہیں چلے گی. اور اگر فون کر کے پتہ کیتا کہ گریڈ اسٹیشن بھی ٹھیک ہے ٹرانسفارمر بھی ٹھیک ہے کنیکشن اتر گیا اور جڑا کنیکشن سی نا کسی نے تار کٹ دی تھی پھر بھی لائٹ بند
کنیکشن لگا دیتا پھر بھی نہیں چلی. پتہ کرو. آخیا جی بلب فیوز ہو گیا. اگر تے گریڈ اسٹیشن چ لائٹ ہوئے تے بلب بھی فیوز ہوئے یا کنیکشن کٹیا جاوے تے لائٹ نہیں چلتی. میرا نبی رحمت للعالمین رحمت دا گریڈ اسٹیشن تے یار جی اوتھے ہی لائٹ نہ ہوئے تے آ جڑی تیری میری زندگی دی رحمت دا نظام پہ چلدا ہے اے کیویں پہ چلدا ہے. تے جے کوئی آکھے نہیں جی مینوں نہیں ملدی تے یا تے تیرا مدینہ نال کنیکشن ٹوٹ گیا تے یا تیرے ایمان دا بلب بھی فیوز ہو گیا ہے. اپنا کنیکشن مدینے جوڑ کے رکھ. رحمت زندہ ہے تھائیوں تے کائنات دا نظام پہ چل دے کیونکہ رحمت للعالمین ہے. سارے عالمین رحمت مصطفیٰ دی ذات پہ بن دیئے. اور آسان کر دے ماں سارے نو سمجھ آ جائے. میرے آقا دی بارگاہ چ ایک پینڈو گزریا تے پینڈو گزردا کہندا محمد نبی ہو. فرما جی سچے. فرما سچا. کہنے لگا جے نبی تے کوئی موجزہ وکھا. مسکرا کے میرے کریم نے فرمایا میں موجزے لے کے تے نہیں آیا, میں بن کے موجزہ آیا. اللہ نے کسی نبی نو ایک, کسی نو دو, کسی نو تین, حضرت موسیٰ نو سب تو زیادہ. مفتی احمد یار خنیمی گجراتی نے لکھا 9 موجزے دیتے سب تو زیادہ. اچھا جنہوں سب تو زیادہ دیتے انہوں 9, پر جو آئی نا تیرے میرے ماہی دیواری تے اللہ نے فرمایا سونیا برہانم من ربکم اساں تینوں بنا کے موجزہ بھیجے. پینڈو کہنے لگا موجزہ وکھاؤ. میرے نبی نے فرمایا تو اپنی مرضی دا مانگنا اسی وکھا دینے. پینڈو بڑا سادہ. ابو جال ایڈا سیانا کہ جدو گھروں نکل دے نا تے کینکریاں مٹھی چ لے کے آوندا ہے, تیاری کر کے آوندا ہے. تے آ کے میرے نبی نو کہندا جے نبی تے دس میری مٹھی وچ بولو کی ہے. ان سوال دے وچ ہی جواب ہے. امتی شاہ جی کلمہ پڑھ کے کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا. تے ابو جال کی کہندا جے نبی تے 10 مٹھی وچ اینا تے پتا ابو جال نو بھی اسی نبی 10 لیندا ہے مٹھی وچ. کہندا جے نبی تے 10 مٹھی وچ کی ہے. مسکرا کے حضور نے فرمایا ایک آدھی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چ کی ہے. کہنے لگا پھر نبوت کنوں کہندے نے. فرمایا نبوت ایویں نا جو مٹھی وچ او دسے میں کون ہاں. ابو جال ہاس کے کہنے لگا جو مٹھی وچ اے تے بولدا ہی نہیں. حضور مسکرا کے فرمایا لے پھر اج پیا بولدا ہی. ابو جال نے جدو مٹھی لائی نا کان دے نال مولانا روح فرما دے نے کہ مٹھی دے وچ کینکریاں تے ابو جال کہندا ہے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں ہی پیاں پوچھ دیاں ہے تے اسی بھی پتھریاں پر تو ہورے کیویں دا پتھر ہے. تینوں کملی والے دی سمجھ ہی نہیں پئی ہوندی. او تو ہورے کیویں دا پتھر ہے. ثم قسط قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا. پتھراں نال بھی اللہ فرماندا سخت دل. ابو جال تے گھروں تیاری کر کے اندر نو پینڈو سادہ تیاری کر کے نہیں آیا. کہنے لگا موجزہ وکھا. حضور فرما مانگنا. انہیں اے دائیں بائیں دیکھا کی منگا. او سامنے ایک درخت ببول دا ککر دا درخت. اس طرح درخت دی اونچائی وال ویکھے تے حضور نو کہنے لگا جے کدے او درخت نو بلاویں نا او درخت چل کے تیری بارگاہ چاہے سجدہ کرے کلمہ پڑھے تے مڑ واپس جاوے تے میں بھی کلمہ پڑھ لواں گا. حضور نے اس طرح کر کے درخت وال ویکھیا تے حضور نے فرمایا جے میں بلایا تو انہیں آ جانا ہے. پھر تو آکھیں گا درخت نے محمد نے پہلے کو گٹھ جوڑ کر کے رکھی سی. تسی سبحان اللہ ہو رولا بولو نظر بالکل نہ لگ جائے توانو کدھر ہے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے. اجے تے میں شروع ہو رہا جے میں تہاڈا مزاج سمجھ رہا تساں کیویں دے تقریر سننی ہے. ہن میں آیت پڑھی میں الحمدللہ اے تے پیرا دینا کیونکہ میرا مزاج یہ ہے. اے درخت بڑے عاشق رسول ہوندے. حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ایک دن باغ وچ گیا تے میں ویکھیا پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا. جیڑیاں پھلدار ٹہنیاں ہوندیاں او جھکیاں ہوندیاں تے جنہاں نوں پھل نہیں نہ لگدے تساں ویکھیا درخت بڑے اکڑ کے سیدھے کھلوتے ہوندے. بندے بھی کوئی ایویں دے ہوندے نے. اور آسان کر دے انسان سیڑھیاں چڑھدا ہوئے یا پہاڑ تے چڑھدا ہوئے نا تے انسان جھک کے چڑھ دے.
اونچائی تے چڑھے تے جھک کے چڑھ دے تے جدو انسان اتر دے تے ذرا اکڑ کے اترنا پیندا ہے جدو کسی نے ویکھو نا کہ جھکے آئے تے سمجھو اتے جا رہے آئے جدو کسی نے ویکھو نا اکڑے آئے تے سمجھو اے فنا وال جا رہے آئے اے بقا وال نہیں فنا وال جا رہے آئے تائیوں تے حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ پاک پتن دے دولے نے فرمایا آپ فرما دے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ میں اپنی نو مار کے اے میں کیے ایک تو سب لوگوں کو جملہ سنے آوے گا لات ٹوٹ گئی شکر میں بچ گیا انگلی اتر گئی شکر میں بچ گیا اکھ نکل گئی شکر میں بچ گیا جڑی بچ گئی ہے نا کدے او مر جائے نا تے سمجھ سارا کچھ ہی بچ گیا ہے او مر جائے جڑی رہ گئی ہے کدے او مارے نا بابا فرید فرماتے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بڑے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نو مار درخت جھکے میاں صاحب فرما دے وچ سرو دا بوٹا تے میں قریب جا کے آکھیا تیری برادری جھک کے کھڑی تو بڑا آکڑ کے کھلوتا ہے تے فرما دے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہویاں نے اسے درخت دے نال ٹیک لگا کے پھر میاں صاحب نے شعر لکھیا آپ فرما دے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کھڈے اڈیکاں والے اچھے ہو کے درخت بڑے عاشق رسول ہوندے حضور نے فرمایا میں بلایا انہیں آ جانا ہے انہیں آکھیا پھر کیویں بلائیے حضور نے فرمایا تو جا کہنے لگا میں کی کرا فرمایا انہوں جا کے نا میرا پیغام دیمی تو انہوں کہمی تو انہوں کملی والے پہ بلاندے نے پینڈو ہاس کے کہنے لگا لو درختوں کوئی میرے آنکھیں لگ دے حضور نے فرمایا تیرے آنکھیں تے نہیں لگ دا پر آج تو محمد دا ڈاکیہ بن کے جانا ہے نا نوجوانوں نے پینڈو درخت وال لگا جا رہے ہو کدے پینڈو درخت وال ویکھ دے کدے نبی وال ویکھ دے کدے درخت وال کدے کملی والے وال ویکھ دے درخت دے قریب جا کے پینڈو نے لب درخت دے نو لگائے ایک باری درخت دی اونچائی وال ویکھیا تے درخت نو کہن لگا درختا تینو او سونا پیا پلاندا سونا پیا بلاندا آئی حدیث پاک جاندہ درخت نے سنیا ہے جو جھکیا جی میں دوڑن تو پہلے انسان جھک دائے درخت ایک بار سامنے جھکیا ہو ایک بار پیچھے جھکیا ہو ایک بار دائیں سے بائیں جھکیا درخت نے اپنی شاخہ زمین جو کھیڑیاں ہو درخت انج دوڑیا جی میں انسان دوڑ دائے درخت اگے اگے جا رہے ہو پینڈو پیچھے پیچھے آ رہے ہو پینڈو کہنے لگا درختہ مینو نال لے جاؤ درخت کہنے لگا تو آرام نہ لیا میں جلدی جانا ہے مینو کملی والے بلایا جو انہیں سمجھ آئی وہ بولے بلا سبحان اللہ اجدہ عمرے دا ٹکٹ نکلا ویکھی جے کدیو دی خوشی حج دی درخواست منظور ہوئے تے پورے محلے چ مٹھائی بندا کہندا مینوں حضور نے بلایا تے جنوں پتہ لگیا وہ سامنے حضور پہ بلاندے نے وہ درخت چل کے آیا تے انہیں آ کے نا سجدہ کیتا تے کلمہ پڑھیا پینڈو حضور وال ویکھی جاوے تے حضور پینڈو نو فرما دے چل ہن پڑھ کلمہ کہنے لگا اجے نہیں حضور فرما کیویں کہنے لگا اے واپس بھی جاوے ہن تساں میرے وال ویکھنا تے یہ گل سمجھ آنی ہے انہیں آکھیا نا جدو اے درخت واپس بھی جاوے تے اس طرح نا میرے نبی نے اکھ دا اشارہ ہی کیتا منہ نہیں بولے بس اشارہ ابرو کیتا پنجابی سے سادہ کر کے آکھا درخت انج پاؤندے پیری ٹریا کہ انہیں یار نو پیچھا بھی نہیں کیتا
ایویں نہیں حضرت خواجہ یار محمد فریدی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے نے دو ابرو یار دے خمدار واوا. حضرت مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرماتے نے دو ابرو یار دے خمدار واوا. تکھی تلوار جوہردار واوا. فرماتے نے ابو بکر عمر عثمان حیدر نبی دے چارے یار واوا. نبی دے چارے یار واوا. ابرو دا اشارہ کیتا جی آنکھو تے میں اعلیٰ حضرت دی زبان چ اے ابرو سناواں تسی نہیں بولے پھر کدے سنا لواں گے کیڑی ضرورت ایڈا ڈھیلا میں مجمع کدے رہن نہیں دیتا. پر سچی گل ہے کہ میں آج آپ لطف لینا چاہنا پیا. میں آپ لطف لینا چاہنا اس واسطے میں چاہنا تسی نہ چھڑو بے شک مگر میں تو چھڑ گئی الحمدللہ میری تار جڑ گئی. اعلیٰ حضرت جدو گئے نا اس ابرو وال اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کاف گیسو یا ابر آنکھیں این ساد. یہ کاف گیسو یا ابر آنکھیں این میں خطیب آنا میرا کام ہے سمجھا کے جانا. میں کی پڑھے میں پہلے سمجھا لواں. اعلیٰ حضرت فرماتے ہیں کاف گیسو قرآن مجید دے چنا کاف ہا یا عین صاد انہوں کہندے نے حروف مقطعات انہاں دا ترجمہ کوئی نہیں. جبریل نو بھی سمجھ نہیں سی آئی. اس سرم بین اللہ و رسول اللہ تے رسول دے راز دیاں گلاں نے. تسی قرآن مجید کوئی بھی ترجمہ اٹھا کے دیکھ لو الف لام میم دی جگہ الف لام میم لکھیا ہوئے گا. کاف ہا یا عین صاد دی جگہ کاف ہا یا عین صاد لکھیا ہوئے گا. یہ دا ترجمہ کی میں کیتا ہے عارف باللہ حضرت اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے نے کاف گیسو. اے کاف ہوندی نا ڈنڈے والی. اعلیٰ حضرت فرماتے نے ایک کاف ہے میرے نبی دی زلف اے اس طرح کر کے جی میں چھوٹا جے وچ کنڈل ہے نا آپ فرماتے نے کاف گیسو. ہا دہن اے ہا کی اے چھوٹی ہا دی نا گول اے چھوٹی. اعلیٰ حضرت فرماتے نے کاف گیسو ہا دہن. ہا جڑی ہے نا او میرے محبوب دا آ گول دہن یا ابرو. میں گل ابرو دے چھڑی سی یا ابرو. اے جڑی چھوٹی یا ہے نا عربی دے اندر چھوٹی یہ آپ فرماتے نے اے میرے نبی دے آ بھواں نے آ ابرو نے اے اس طرح خامدار ہے. فرماتے نے یا ابرو آنکھیں عین صاد. اے عین لکھیے تے اوپر اکھ بنانی پیندی ہے تے سواد لکھیے تے پھر بھی اکھ بنانی پیندی ہے. آپ فرماتے نے ایک اکھ عین ہے تے ایک سواد ہے. انہوں تو انہوں سمجھ آوے کی پڑھ رہا. اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کاف گیسو ہا دہن یا ابر آنکھیں این ساد. ایک کاف گیسو ہا دہن یا ابر آنکھیں اور کاف ہا یا این صاد. ان کا ہے چہرہ نور کا اور کاف ہا یا این
साथ उनका है चेहरा नूर का। नौजवानों मेरे नबी ने दरख्त नूं इशारा कीता, इशारा भी अख दे कीता ते दरख्त पौंदे पैरी टुरिया ते दरख्त अपनी जगह ते जाके लग गया। ये मैं हदीस क्यों सुनाइए? किसी भी दरख्त दे कोल जाके उन्हें आखो फलां बंदा तेनों बुलांदा, वो टुरेगा? बोलो। दरख्त विच अकल नहीं होंदी, दरख्त गैर ज़बिल अकूल, अकल नहीं होंदी, समझन दी ताकत नहीं होंदी। दरख्त दे पैर भी नहीं होंदे कि टुरे, कान भी नहीं कि सुने, दरख्त दी ज़बान भी नहीं होंदी कि बोले। पर हदीस पाक के चाहता दरख्त ने सुनिया भी, समझिया भी, टुरिया भी, सजदा भी कीता ते कलमा पढ़िया ते बोलिया भी। वो किवें बोलिया, किवें समझिया, किवें दौड़िया, क्यों दौड़िया, वजह की है? आसान करके अर्ज करा, आ मेरा हाथ भाई सारे देखो, मैं इनकी तकरीर कदे की नहीं है, मेरे मिजाज दी नहीं, मगर मैं अर्ज किया, मैं अपना रंजा राजी कर रहा। ए मेरा हाथ है, इस हाथ विच कोई अखियां हैं, अकल होवे के समझ आए, इदी जुबान होवे के बोले, या पैर होने दौड़े, नहीं ना, कुछ भी नहीं, मगर मैं इस हाथ नु हुक्म दे रहा, माइक नु पकड़, इन्हें पकड़ ले, मैं इस हाथ नु हुक्म दे रहा कि मेरे सर ते आ जा, ए आ गए। मैं इस हाथ नु हुक्म दे रहा, इस कुर्सी नु, इस मिंबर नु पकड़, इन्हें पकड़ ले। की वजह? इस हाथ च अकल भी नहीं, समझन दी तौफीक भी नहीं, नजर भी नहीं, बोलन दी ताकत भी नहीं, टुरन दी ताकत भी नहीं, मगर ये चल भी रहा है, मेरी गल समझ भी रहा है, सुन भी रहा है ते कर भी रहा है। वजह की है? असल वजह यह है कि मैं इस हाथ दी जान, मैं जिंदा ते ये भी जिंदा, जे मैं मुर्दा ते ये भी मुर्दा, मैं इस हाथ दी जान। पता चलिया जेड़ा जिदी जान होवे ओनू जो हुक्म करे ओनू करना पैंदा है। अल्लाह ने फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह ने फरमाया कमली वाले आलमीन दी रहमत है, आलमीन दी जान तेनू बना के भेजे आए। नौजवान मेरा नबी सारे आलमीन दी जान है, इस बात सारी कायनात मेरे नबी दा हुक्म मनदी है। मेरा नबी कायनात दी जान है, ताइयों चन तोड़ लेंदा है, सूरज मोड़ लेंदा है, पत्थरां तू कलमे पढ़ा लेंदा है, दरख्तां नू तोड़ लेंदा है। जान मेरा नबी है। आ जड़ा कायनात दा निजाम पे चलदा है ना, पता लगे जान जिंदा है। आला हजरत ने फरमाया जान है वो जहान की, जान है तो जहान है। अबू जाल मिलिया मेरे नबी नु मक्के दी गली च, कहने लगा मुहम्मद जे तू सच्चा भी नबी है ना ते मैं तेनू नहीं मनदा, अपने रब ना कर गल ते मेरे ते पत्थरां दी बारिश करा। कहने लगा अज मेरे ते करा ना नाज़िल को अजाब नाज़िल करा। ए इंज मेरे नबी आसमान वाल वेखिया ते अर्ज कीती है या अल्लाह ए ए ए ए कहंदा पत्थरां दी बारिश करो, ए कहंदा अजाब नाज़िल कराओ जे सच्चे हो। तू जवाब की आया? पढ़ा कुरान। मैं तुहानू दसना चाहना, जे तुहानू सवेरे को पूछे ना मिलाद मनाउणा किथे लिखे है, लड़ना नहीं, लड़ाई नहीं करनी। वो हजरत बाबा फरीद को माई कंगी लैके आई तोहफे च, बाबा फरीद ने कबूल ना की तो माई नुकरे बह के रोन लग पई। बाबा फरीद फरमाते ने बीबी रो ना ते जा सुई लैके आ। माई सुई ले आई तो बाबा जी ने कबूल कर ली। मुरीदा अर्ज की बाबा जी कंगी महंगी, सुई सस्ती, कंगी नहीं ली तो सुई क्यों ली? फरमाया कंगी वखो वख कर दिए, सुई जोड़ दी है। फकीर वख नहीं करता, फकीर जोड़ दे। फकीर दा काम होंदा जोड़ना। मेरे साइयां मैनू जोड़ना सिखाया। मैं तुहानू वखरा करन नहीं आया, मैं आया नबी पाक दी उम्मत नू जोड़न वास्ते। मेरा इरादा है लड़ना नहीं। जो को पूछे मिलाद मनाउणा किथे लिखे, उन्हें फ्रूट दी दुकान ते ले जाओ ते खड़ा करके कहो इत्थे सारा दिन खलो के वेख भला कोई एक गाहक भी इंज दा आउंदा है जिहड़ा दुकानदार नू कहे पैसे पूरे ले लो ते आ दुकान ते जिन्ना गलिया गलिया ते सड़िया सड़िया फ्रूट है ना मैनू दे दिओ।
کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے یار تو تے 10 درجنہ چ ایک گلیا کیلا قبول نہ کرے تے اس نبی دا میلاد مناون نو تیرا جی نہیں کردا جنے تیرے میرے ورگے سارے گلے ساڑے چولی پا لے نے تے آکھیا گندے مندے مینوں دے دے اے مینوں دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دے منگا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں ہی کریا کرن گے ہور آسان کر دے با یار اے محفل وچ بندہ آخر تے آوے تے اونوں بیٹھن دی جگہ کتھے ملے گی آخر تے نا تے تو نبی دا میلاد نہیں مناوندا آیا تو ساریاں امتاں تو بعد وچ تے جنت وچ تو سارے تو پہلے جانا ہے اجے بھی پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھے ہے رب کعبہ دی قسم اللہ نے تینوں امتاں دی تسبیح چ انج رکھے ہے جی میں تسبیح دے وچ محراب ہوندا ہے او جی میں تسبیح چ امام ہوندا ہے نا انج اللہ نے امتاں دی تسبیح چ تینوں رکھے ہے تے آسان کر دیواں اللہ نے تینوں امتاں دی محفل چ انج رکھے ہے جی میں محفل چ مہمان خصوصی ہوندا ہے تو اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھے ہے اس رحمت للعالمین دا میلاد منا جن تیرے میرے گناہاں تے پردے پا کے رکھے نے پردے پا کے رکھے بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن اللہ فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں ادب کرنا ہے کیونکہ اللہ نے مسلمانوں نے جمعہ یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار دا دن دیتا ہے حضور نے فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دن ایک یہودے مچھلیاں پکڑ دے سن اللہ نے فرمایا مچھیرے ہو مچھلیاں نہیں پکڑنیاں ہفتے والے دن تو ادھر مچھلیاں نو حکم ہے تساں دریا چ جانا بھی ہفتے والے دن دریا چ اتنیاں مچھلیاں ہفتے والے دن آندیاں کہ جدوں منہ پانی چ نکال کے باہر کھاندیاں نا تے مچھیرے دے دل ڈول دے نے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں علامہ عبدالغفار صاحب ایتھے مفتی احمد یار قنیمی بڑی محبت دی بات لکھی آپ فرماتے ہیں او جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن یونس نبی رہے سن ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن اوندیاں سن ایتھے سبحان اللہ آکھیا جے او یار جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن یونس نبی رہے مچھلیاں او دی زیارت کرن اوندیاں نے تے اس ماں دی فرشتے زیارت کرن نہیں اوندے ہون کہ جدے شکم وچ 9 مہینے کملی والا وس کے آیا ہے یہودی جدو دریا دے کنارے گئے تھے انیاں مچھلیاں ویکھ کے پریشان ہو گئے پکڑنیاں بھی نہیں سیانے مشورہ دیتا کہ انج کرو دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں نالیاں دے ذریعے ٹینکیاں جا کے بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لواں گے بے این ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے انہاں دے گھراں تک آ گئیں ٹینکیاں تے حوض بھر گئے یہودی بڑے راضی کہ ہفتے دا ادب بھی کر لیا مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے اتوار نو پکڑ بھی لواں گے مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس لوٹ گئیاں اللہ دی قدرت نو جلال آیا انہاں میری حکم عدولی کی تھی میری گل نہیں مننی اللہ نے رجا فرما کونو کی رادتن خاصی پروردگار نے فرما بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ سور بن گئے نوجوان جدو کام تو گھرے آندے ہو شاہ ویلے اپنے کمرے دی آئینے دے سامنے کھلو جایا کرو اکھیاں بند کر کے سوچیا کرو میں پچھلی عمرے کیڑے گناہ کردا رہا بچپن چ کیڑے گناہ کردا رہا میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پج کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ کہ تیری صورت اجے بھی نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے والوں نہیں پیا ویکھدا اے تے یار نو یار دا منہ پیا ماردا سبحان اللہ انہاں مچھلیاں پکڑ لیاں رب بندر بنا دیتے
اتنے 70 سال گزر گئے گناہ کر دیا، داڑھی چٹی ہو گئی پر شکل نہیں پہ بدل دی. یہ رحمت نہیں سونے دی، کیونکہ رحمت للعالمین ہے نا. یار ابو جہل نے آکھیا پتھراں دی بارش کروا، پتھراں دی بارش کروا جے نبی ہے. میرے نبی انج ویکھ کے آکھیا جی یہ کہندا جے نبی ہو تے پتھراں دی بارش کراؤ. اتو جواب کی آیا؟ پڑھا قرآن. میں تو پچھلی باری انج دا تے نہیں سا چھڑ کے گیا. ہاتھ جڑا نہیں نہ چکدا نال دا بندہ سہارا کراؤ بھائی، تھوڑا اور زور لگاؤ. اللہ نے رجا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ عَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ. اللہ نے رجا فرمایا کملی والے آؤ ایدیاں کرتوتاں تے انج دیاں نے دے تے پتھراں دی بارش کر دیواں، اے دے تے عذاب نازل کر دیواں. پر کملی والے کیویں کر دیواں؟ مکے تے بس دا تو تیرے ہوندیاں پتھراں دی بارش آ جائے، تیری رحمت دی چادر تے داغ لگ جاندا. تیری رحمت دی چٹی چادر تے داغ کیویں لا دیواں؟